اے زمانہ حسین دا ہے، اے زمانہ حسین دا ہے، جڑا حسینی ہاتھ کھڑا کرتے آکھے سبحان اللہ۔ اے زمانہ حسین دا ہے، اے زمانہ حسین دا ہے، جیتیاں قسمہ رب سائیں چاہوے چاہوے چاہوے، اوتا نانا حسین دا ہے، اوتا نانا حسین دا ہے۔ منن والے لوگ بولو، منن والے سبحان اللہ بولو، اوتا نانا حسین دا ہے، اوتا نانا حسین دا ہے، دین دی خاطر کربلا دے وچ ساتھ پہایا دین دی خاطر کربلا دے وچ ساتھ پہایا کرتے سجدہ تیرے دے وچ سر کٹوایا کہیں۔ سبحان اللہ دی آواز ہو لے یار۔ کرتے سجدہ تیرے دے وچ سر کٹوایا کہیں۔ اج دا جلسہ اچھا جلسہ، کل دا جلسہ آنکھو پہلے دن دا جلسہ سونا، لیکن یہ جملہ ڈبل سونا، جو مشہور ہے آج تائیں آج تائیں آج تائیں، او تو گانا حسین دا ہے۔ تھردے بیٹھو، او تو گانا حسین دا ہے۔ چار پانچ بندے پچھلے اگاں تھی آؤ، حضور دے ناتے تھوڑا جنڑے تھی آؤ۔ جو مشہور ہے آج تائیں آج تائیں آج تائیں، او تو گانا حسین دا ہے۔ نال حسین دے بغض ہے جے تو دین کنو حسین دے بغض ہے جے کو دین کنو دورے، پاک حضور دی شریعت دے من شین کنو دورے، نسل یزیدی ہے او من گن جو بھی گانا حسین دا ہے، نسل یزیدی ہے او من گن جو بھی گانا حسین دا ہے۔ جیڑا نبی دا نوکر ہے، حسین دا نوکر ہے، ہاتھ چاہتے آکھے سبحان اللہ۔ جو بھی گانا حسین دا ہے، پاک حسین کو کربل دے وچ بھیجا ہے خود اللہ۔ ملک شاہ محمد سے عزت باب سید منیر احمد صاحب، حاجی غلام سرور اور مٹھو والا، پوری کھنڈ برادری، پورا وسیب، پورا علاقہ، اج دا سارا خرچہ ہے پاسے، اے فقیر جڑا جملہ پڑھدا پہ ہے پاسے۔ پاک حسین کو کربل دے وچ
گئی کربل پاک مولع خون حسینی پیتے پڑ گئی کربل پاک مولع خاک چمی دی اج تائیں آستانہ حسین دا ہے خاک چمی دی اج تائیں آستانہ حسین دا ہے اور آخری شعر محشر دے میدان دے اندر دیکھی تو اکرام حسین بادشاہ تے کو ڈھیر دے وے حسین بادشاہ تے کو ڈھیر دے وے محشر دے میدان دے اندر دیکھی تو اکرام پنجتن پاک دا جہرا ہو سی دیکھی پاک غلام رب سائیں آنکھ سی جنت بھیجو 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 اے دیوانہ حسین دا ہے اے دیوانہ حسین دا ہے حسینی بولو سبحان اللہ اے دیوانہ حسین دا ہے حضور دے ناتے یہ 5 بزرگ اگاں تھی آؤ محفل کو سونا پڑا اگاں تھی آؤ چٹیاں ڈاڑیاں والے میرے اپے وے میرے بابے دی جائے وے تھوڑا جگہ تھی آؤ محفل دا محول سونا اگاں تھی ونی کرو اگاں تھی وہ محفل دا محول بڑھاؤ محفل سونی ہے تے سونی اتنی سونی ہے یہ سونی دی حد کہنی محفل سونی ہے ایک باری حد چاہتے سبحان اللہ دی آواز ایک باری ہاتھ اچھا کرتے سبحان اللہ دی آواز اچھی آوے قبلہ حضرت مولانا عزت مآب الحاج سائیں حافظ محمد سردار احمد سے قریشی دامت برکاتہم العالیہ آپ جلوہ گرن میں آپ دی نوکرانی دا پتران بانی دا بالا ای مٹھو والے تھے سالانہ ترہدین دا جلسہ توڑا خرچہ وال آج تب پاکستان دے نامور 5 عالم دین آندے پن جنہ دا میں نوکراں او آندے پن او ساڑے سردارن اسا انہیں دے نوکریں میں نوکر تے کمیاں جملہ پہلا سنو اگر بندہ ہاتھ بدتے ارکھو ابا سہیں بندہ ہاتھ بدتے پیو دے اگوں آکھڑے تے پیو کو آکھے میں بھی حاضراں میری کار ہی حاضر ہے سبحان اللہ سبحان اللہ میں بھی حاضراں ابا میری جیبی میری کار بھی آکھو ایک کم حلالیاں دن جڑا جیب حاضر کرے پیو دے اگوں حلالیے جڑا سواری تے بلہا تے پیو کو سیر کراوے حلالیے جڑا پیو دا علاج کرے حلالیے آکھو حلالی قدر کریں دن حرام دے قدر نہیں کریں حیدری علماء اہل سنت اگر بدبخت پوتر اے ہاتھ اتھا بدھے جا ہاتھ اتھا بدھے اتے اینا ہاتھ اتھا بدھے آکے تو میرے در تے کیا کرنا آکھو سمجھا ہے حرام دائے اللہ اکبر
پیو دے اگوں حلالی ہاتھ بدھی کھڑے میں منت پیا کرے نا جملہ وڈا دیندا پیاں چٹیاں داڑیاں والے مرشد پاک نو رکھتے آخری بندے تک دعا کرائے بہاول پورے چو سفر کرتے آیا تیرا پتر تیرے گو ہاتھ باتے آوے تو خوش تھی نی اگر جمعہ دی نماز دے بعد آکھو ایہو پتر ہاتھ بدھتے پڑھے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام تیرے گو ہاتھ بدھتے کھڑے تو ٹھر دی محمد دے درود تے ٹھریا کر سڑیا نہ کر وہ مٹھو دی جھوکا لے وہ مٹھے لوگوں ہاتھ چاہتے سبحان اللہ اگر ایہو پتر ابے دے ہاتھ گھٹے لتاں گھٹے پیر گھٹے اگر اون دا دل کر ونجے پیو دے پیر چا چومے ماں دے پیر چا چومے ابا جنت دا دروازہ ہے اماں دے قدماں تلے جنت ہے اگر ماں تے پیو دے قدم چومے آکھو پیو خوش ماں خوش اگر ایہو حلالی پتر محمد دا نام چا چومے ایک باری چومتے کھیندے رکھو پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ حضرت حسین دا پترے جیدہ نام ہے حضرت سخی امام زین العابدین سبحان اللہ یہ کو جے تو سٹیج علیہ حضرات بولو سبحان اللہ مجاہد پہلوان نقیب پاکستان حضور دا ثنا خان سونی آواز والا جوان ابا توجہ دو میرے ماما میرے بہنا میرے دھیاں اللہ تواڈے پردے سلامت رکھے توجہ کرائے میری ماں میری بہن میری دھی توجہ کرائے میں عرض پیا کرے نا حسین بادشاہ دا پاک پترے آپ کنے 100 غریب دے گھر دا نام لکھیا پیا آپ دی لسٹ کاپی تے لکھی پئی 100 غریب بندہ آپ رات دے تھیلیاں پیسے دیاں بناویں نا تھیلیاں پیسے دیاں بناویں نا آکھو وڈے ویلے کو تہجد دی نماز کنے پہلے انہاں دی دیوار کنے بھکا چھوڑے نا ایک بندے دے گھر پیسے پوچھ گن دوسرے بندے دے گھر پیسے پوچھ گن تیجے بندے دے گھر پیسے پوچھ گن ایویں 100 گھر حسین دے پتر دی طرفوں آکھو پیسے پوجویں دے ہن اے اون جہاڑے پتہ لگا جدا آپ دا وصال تھیا پہلے کہیں کو پتہ نہیں لگا جو اے پیسے کون پوچھیں تہجد دی نماز بعد وچ پڑھنا غریباں دے گھر پیسے پہلے پوچھاویں نا تہجد دی نماز بعد وچ پڑھنا غریباں دے گھر پہلے پیسے پوچھاویں نا میرے کٹھے پڑھو جنتاں دا بادشاہ ہاتھ جاؤ ایک دفعہ ہاتھ جاؤ جنتاں دا بادشاہ
جو کربلا ہے ساڈا پیر حسین کٹھے پڑھ ساڈا پیر حسین نواسائے مصطفیٰ ہے آیا جو کربلا ہے ساڈا پیر حسین اور رب نال کیتا وعدہ وعدہ نبھائی کھڑا ہے مسلح دے گھوٹ سید اپنے کوہی کھڑا ہے مسلح دے گھوٹ سید اپنے کوہی کھڑا ہے سوہنا با وفا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینی بولو حد چاہتے سبحان اللہ حسین جڑا حسینی بولے اللہ حسین دا صدقہ رنگ لاوے بسم اللہ میرا سونا بھیرا جگ جیویں تھوڑا پورا نام کیا ہے محمد ملک محمد ارشد ایک باری دوئے حد چاہتے لبیک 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 یا رسول اللہ ہاتھ نہیں چل دے وہ یار ہاتھ نہیں چل دے لبیک یا رسول اللہ سگے جلے بولو لبیک یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد لاتے آقا سینے ول ول چمیدہ رہیں گے لاتے آقا سینے ول ول چمیدہ رہیں گے زلفاں نہ پاتے اپنی موڈھے تے چیندہ رہیں گے زلفاں نہ پاتے اپنی یہ جملے تے میری بھینی بھی سبحان اللہ دل وچ پڑھ سن زلفاں نہ پاتے اپنی موڈھیاں تے چیندہ رہیں گے زہرا جیندی ماں ہے بی بی زہرا جیندی ماں ہے آیا جو کربلا ہے ابا اگر ماں دے پیر چومو ماں راضی پیو دے پیر چومو این جوان نے سب کو چاہ پی لئیے پیسے خود ریتے نے بڑی عزت کریں دے ساری سونا نقیبے سونا خطیبے قاری محمد امتیاز سیدی ایک گال کرتے ذکر حسین پڑھدا ایک گال کرتے ذکر حسین پڑھدا حضور فرمائے 6 بندے ایسے ہیں جنہ کو میں متھے کا نہیں لاؤنا 6 بدبخت ایسے ہیں حضور فرمائے میں متھے کہنا لے سا یا رسول اللہ کیڑے کیڑے فرمایا پہلا بندہ دھیری ویچن والا ہوئے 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 جیڑا دھیاں دے پیسے کھاوے جیڑا دھیری دے پیسے کھاوے او جہنمی ہے میرا نبی حکومت تھے کہنا لے سے ہوں دھی دے پیسے کھا دینی جیڑی جتیاں پالش کر دیں دیئے ہوں دھی دے پیسے کھا دینی جیڑی بہاری دیں دیئے جیڑی تیریاں جتیاں پالش کریں دیئے سرکار فرمائے جیڑا دھیری دے پیسے کھاوے میں متھے کہنا لے ساں یا رسول اللہ دوجہ بندہ کون ہے
فرمایا جیڑا میرا نام استعمال کرتے لوگاں کو لٹے. کیا بات کیا بات. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈا نام کیویں؟ جملہ توجہ. تہاڈا نام کیویں؟ قاری امتیاز ہے مرشد سردار احمد قریشی. تہاڈا نام کیویں استعمال کرے؟ آپ فرمائے دکان بڑھاوے. دکان بڑھاوے اتے لکھے یا اللہ یا محمد، اتے لکھے المدینہ سٹور، اتے لکھے لا الہ الا اللہ محمد رسول اللہ. آنکھوں تلے چینی گھٹ تولے، گھیو گھٹ تولے، دال گھٹ تولے. آنکھوں 2 نمبر چیزاں ویچے اتے تا میں محمد دا نام لکھی بیٹھے. چٹیاں داڑھیاں والے روندے بیٹھن اتے میں محمد دا نام لکھی بیٹھے. آنکھوں تلے بہتے لٹیں دا بیٹھے. جائے میں محمد دا نام استعمال کرتے لوگاں کو لٹیا، میں محمد متھے کا نہ لے ادھی تقریر میری ساؤنڈ دے بغیر مک گئی، ادھی رہ گئی ہے. میں پوری کرنا. اکرام صاحب دا نواں کلام ڈاڑھے سنے. ایک واری ہاتھ چاؤ. ای بابے کو میں سیرا سنے نہ پیا، ای بابے کو حاجی صاحب کو سیرا سنے نہ پیا. سی غم خار مدنی ودے شان والا. مجمع بڑھ گئے، سبحان اللہ دی آواز اونچی آوے. مجمع بڑھ گئے. سی غم خار مدنی. ایک دفعہ سجا ہاتھ چاؤ، سجا ہاتھ چاؤ. سی غم خار مدنی ودے شان والا. با اختیار مدنی ودے شان والا. سی غم خار مدنی خدا سید چندرے. خدا سید چندرے چترویا ہے مدنی. اس بھی خدا دے جوڑیا ہے مدنی. اس بھی خدا دے جو موڑیا ہے مدنی. اس بھی خدا دے جو موڑیا ہے مدنی. سی مختار مدنی ودے شان والا. سی مختار مدنی. او جبریل سدرا دی سرحد تے رب گئے. ہاتھ جاتے سبحان اللہ اونچی آواز نہ رکھو. او جبریل سدرا دی سرحد تے رب گئے. سپر ہم دے زور مک گئے. چی سپر ہم دے زور مک گئے. لنگ پار مدنی ودے شان والا. لنگ پار مدنی ودے شان والا. پوری دنیا میں
بزرگ ایسے جنہاں دا چولا کھبے پاسوں سڑیا ہویا ہوندا ہا پوری دنیا وچ دو بندے ایسے ایکو گھٹ پوری دنیا وچ دو بندے ایسے ہیں جنہاں دا چولا کھبے پاسوں سڑیا ہویا ہوندا ہا جیڑا چولا پاویں ہا کھبے پاسوں سڑ ویندا اگو کھبے پاسوں دل ہے نہیں تو نہیں توجہ بے پاسے تو نہیں تھی کھبے پاسے کنو دل علی جاتے چولا سڑیا ہویا ہوندا ادو عاشق نبی دے اتے بیدانا خواجہ غلام فرید سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان مصطفیٰ مقام مصطفیٰ شان اولیاء یا رسول اللہ تریجا بندہ کون ہے جے کو تسا متھے نہیں لاونا دل لاتے سنائے اچھا بلائے نیک بخت لوگے وے حضور دے سچے نوکرے وے یا رسول اللہ تریجا بندہ کون ہے جے کو تسا متھے کہنا لے سو فرمایا پیو مادہ بے ادب اللہ اکبر پیو مادہ بے ادب کو نبی متھے نہیں لاونا یا رسول اللہ چوتھا بندہ کون ہے اور سٹے جلے بلائے چوتھا بندہ کون ہے سرکار فرمائے چوتھا بندہ وہ ہے جیڑا مزدور دی مزدوری کھاوے جیڑا مزدور دی مزدوری کھاوے یا رسول اللہ پنجواں بندہ کون ہے اللہ ڈھیر دے بھی اللہ رنگ لاوی خدا کرے جیب کدیں خالی نہ تھی بھی پنجواں بندہ کون ہے سرکار فرمایا پنجواں بندہ شراب پیون والا اللہ اکبر بیٹھے بیٹھے پنجواں بندہ شراب پیون والا یا رسول اللہ چھواں بندہ کون ہے جے کو تسا متھے نہیں لاونا حضور فرمایا چھواں بندہ ہوئے جیڑا سود کھاوے جیڑا سود کھاوے میں متھے کہنا لے ساں شراب پیون والے کو متھے کہنا لے ساں پیو ماں دے دشمن کو متھے کہنا لے ساں مزدور دی مزدوری کھاوے میں متھے کہنا لے ساں میرا نا استعمال کرتے لوگوں کو لوٹے میں متھے کہنا لے ساں جیڑا ٹھیک ہوئے چے میں متھے کہنا لے ساں دعا منگو اللہ انہیں چھیئیں کمے کنو ساکو بچاوے پیو ماں دا عدب نصیب فرماوے نالین تیرے سونے قدمین تیرے سونے کوئی تو نہ مہمانا سبحان اللہ کوئی تو نہ مہمانا نالین تیرے سونے قدمین تیرے سونے جیڑے ہن مازاگ او دو نین تیرے سونے او جیڑے ہن مازاگ او دو نین تیرے سونے جوڑی پاک بطول دی پیاری جوڑی پاک بطول دی پیاری بڑھتا جنا دی نبی ہے سواری ایسے لمانا حسین جیتیاں قسمہ رب سے چاوے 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 او تنانا حسین داہے او تنانا حسین دین دکھاتے اللہ انہیں قرآن دلا دین دکھاتے کربل دے وچ ساتھ کہایا کہے ہیں
سجدہ تیرے دے وچ سر کٹوایا کہیں جو مشہور ہے آج تئیں وہ تو گانا حسین دا ہے وہ تو گانا حسین نال حسین دے بغض ہے جے کو دین کنو دورے پاک حضور دی شریعت دے من شین کنو دورے نسل یزیدی